اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستوں، آپ دیکھ رہے ہیں اعتماد ٹی وی اور میں ہوں آپ کا دوست منظور احمد۔ دوستوں کی خدمت میں حاضر ہے بھائی محمد اویس، بھائی دا نام میں لوکیشن ہے جی سمندری شہر، بالکل مین سمندری سٹی محلہ ہے اپنا شوکت آباد، عیسائیوں والا قبرستان، مین سمندری شہر، ضلع فیصل آباد۔ اتنے بھائی ویس ماشاء اللہ پہلے بھی ویڈیو لگتی ہے، اج تین جانور ہیں بھائی ویس، ہاں جی تین جانور ہیں، تینوں جانوروں کی ویڈیو لے کے حاضر ہیں۔ بھائی محمد حمزہ صاحب کے چھوٹے بھائی ہیں، انہوں کی ماشاء اللہ ریگولر ویڈیو لگتی ہے لیکن وہ خود تو باہر چلے گئے، اللہ پاک انہوں کے رزق وچ برکت پائے، تو مس تو ضرور کرنے ہیں لیکن چلو خیر، اللہ پاک انہوں نے بھی انہوں نے امید ہے کہ ان شاء اللہ اس طرح ہی کام کر سکے۔ تین جانور ڈیٹیل ان شاء اللہ دکھاتے بھی ہاں، ویڈیو بھی دکھانے۔ اس سے پہلے دوستوں اپنے اس چینل کو کرنا سبسکرائب، تو دوستوں کے نال ویڈیو نے ضرور شیئر کرنا ہے، لائک بھی کرنا ہے اور ماشاء اللہ کا کمنٹ کرنا ہے۔ نمبر ہے 0341484596، واٹس ایپ لوکل نمبر ہے۔ ویس بھائی اپنا دسو، باقی ان شاء اللہ گلا بات ڈیٹیل نال 0303-79-8832 جی۔ پہلے نمبر تے 200 گائیں دکھا رہے ہیں، ہاں جی اپنا بھائی ویس یہ دسو، سوئی ہے سون والی ہے، کنواں وارا سوئی ہوئی ہے؟ پہلا وارا بھائی مزدور سوئی ہوئی ہے، اچھا منہ چوگی ہے، اچھا اج 10 کے دن 12 دن ہو گئے سوئی نو، مگر یہ بچہ جی پہلن سوئی ہے جی، منہ چار تن چوگی ہے تے بچہ ماشاء اللہ، بچہ بھی سونا تے خود قد بت والی چنگی تگڑی وجود والی ماشاء اللہ گائے ہے، باقی دوست خود ویکھن لباس ماشاء اللہ دوستان دے سامنے، سیل شراف ہے نا؟ ہاں جی سیل شراف ہے جی، جی میں مرضی کیمرہ لے کے تھلے بیٹھے رہیے ماشاء اللہ، سیل شراف ہے جی، تے منہ چوگی ہے، منہ پھاڑ کے دکھا مستے، منہ پکڑیا جی، چار دند ہے جی، صحیح ٹھیک ہے، تے کنے دنوں دی دسی جی سوئی؟ 12-13 دن ہو گئے بھائی سوئی نوں، 12-13 دن ہے بچہ ادھر دکھایا جی، کتنا دودھ ہے جی پکا ہے دے کول؟ دودھ بھائی 20 سیر ہے جی بچی کول، 20 کلو دونوں ٹائماں دا چوائی کروا کے دیو گے بچے تو علاوہ یا ساری کول؟ سارا جی 20 سیر دودھ انشاءاللہ اپا دیاں، دیکھ لیا یہ 20 کلو چوائی کروانا بڑا اوکھا ہوندا جی، انشاءاللہ کہندے ہو تاں اپا چوائی کرا دیندے ہیں وچ، کوئی نہیں چوائی کروان دے تھوڑا ٹائم لگ جانا، تے باقی اگر کوئی دوست تہاڈے کول چوائی منگدا ہے یا خود آ کے دو ٹائم بلا چجک ٹائم ٹو ٹائم دو دن چار دن چوائی کرے اپنا 20 کلو بچے تو، بچے سمیت جی 20 ساری کول اپنا 20 کلو حضر موقع جی دودھ دے، تے باقی چوا پسواں دی ٹھیک ہے؟ ہاں جی سیل شراف ہے جی، پسواں چوا بہت پیارا جی، صحیح ہو گیا جی، بولو ہاں قیمت دے دے، قیمت بھائی 3,30,000 روپے جی، اچھا پیار میں بد کر کے 3,20,000 دے دے، 3,30,000 روپے ڈیمانڈ ہے جی، تے پیار محبت کر کے 3,20,000 10,000 دی پیار محبت کر کے، کو مزید ماڑی موٹی گنجائش دوست جی رابطہ کریں گے انشاءاللہ کر لیں گے، آیا دوستان دے نال دید یاد قدر ہو جائے گی انشاءاللہ جی، 20 کلو دودھ دو ٹائم چوائی کروا کے، دو ٹائم چوائی کروا کے جی انشاءاللہ، صحیح ہو گیا جی جی، اپنا لیا ہو اگے جانور، اگے دوسرے نمبر تے جی 200 جانور دکھا رہے ہیں جی، بھائی ویسے دی ڈیٹیل دسو، تیسرے سوئے بھائی مجھے جی، 5-6 دن دی سوئی ہوئی ہے، اچھا مگر یہ کٹی ہے بھائی، تیجا وارا سوئی ہوئی ہے، 5-6 دن دی سوئی ہے جی سر، مگر کٹی ہے، ہاں جی تے کنا ہے اپنا پکا دودھ چوائی کروا کے؟ 12 کلو بھائی ایکو پکا دودھ انشاءاللہ دیں، بچے تو علاوہ؟ بچے سمیت جی 12 سے ساری کول، ہاں جی ایویں جھوٹ والی اپا گل نہیں کرنی، صحیح ہو گیا، ساری مجھ دے کول حاضر موقع 4 دن دی سوئی دے کول 12 کلو 4 تھانہ دئی، ٹھیک ہے چوا پسما دی چھٹا فوارا گلٹی مروڑی اس چیز دی گارنٹی ہونی چاہیے انشاءاللہ، یہ اپنی گارنٹی ہوئے گی جی، ٹھیک ہے سیل شراف ہے جی، او دوستاں نے خود دیکھ لی ہے، ہائیے کٹ شٹ سیٹ کے انشاءاللہ 15-16 کلو چوا، چوا نرم ہے نا؟ ہاں جی نرم جی، ٹھیک ہو گیا ڈک ماڑی، بسم اللہ، کنا جی دودھ دے کول پکا دونا ٹائم دا جڑا صاف ہی چوائی کروا کے دینا، ہاں جی 12 کلو جی، 12 وی لیا یہ 12 کلو چوائی کروا کے دیو گے نا انشاءاللہ جی انشاءاللہ، دونا ٹائم دا 12 کلو چوائی کروا کے دین کے، تیجا وارا سوئی ہے مگر کٹی ہے، ہاں جی اصیل شراف ہے، منہ دی بھی تھنا دی بھی صاف انشاءاللہ ہوے گی، تے کی قیمت ہے بھائی ویسے؟ قیمت بھائی اے دی 2,80,000 روپے، 2,80,000 ڈیمانڈ ہے تے پیار محبت کر کے اکا ہی دس چھڈو، 2,65,000 دی فائنل اپا دے دیو، 2,65,000 دی، اچھا مزید کو دید یاد قدر تے ایکو ہی گل پکی جی کر چھڈو بھی کہ آیا دوستاں دے نال مزید ہو جائے گی، ہو جائے گی جی انشاءاللہ،
ठीक हो गया जी, लिया अगे जानवर जी। अगे तीसरे नंबर से दोस्तों जानवर दिखा रहे हैं, बुरे रंग की माशाल्लाह जोटी है। अच्छा अवैस भाई दसो, ये सून वाली है? हाँ जी भाई, ये तकरीबन 15 दिन ले जाने जी जोटी ने। अच्छा 15 दिन सून नू लेंदी है। हाँ जी। किनवा सुबह सूना सो? पहला सुबह सूना भाई जी। अच्छा मुमो की नु कीदा छिगी के मतलब दंद है ये पूरे निकाल लेनी है। अच्छा एक थोड़ी चढ़ के बनी हुई जी? हाँ जी सर, पूरी शकीनी वाली झोटी है, चूर कुंडी है, देखो हुसन बहुत ज्यादा जे झोटी ते। ठीक है, ते थाने इंशाल्लाह चड्डे दी भी इंशाल्लाह गारंटी होएगी, तैयार करके उदा ते आपां ज़ेन सीगा देन दा। अच्छा मुंह माशाल्लाह चौकी है जी, सही हो गया, सही अपने टाइम दी है। अच्छा ये हुण दूजा ने सुनी ओ इहने भाई वैस दसन के पहलन तां करके ते मैं भी सोची पिया दूजा सुनी है ते खीरी सुनी है। अच्छा अच्छा दूजा ने सुनी है हुण ते पहले खीरियो के सुई है हुण चौकी होई है मुंह जी। माशाल्लाह चंगी सम भी है, जेडे भी घर दे कोल रही है ना ते अल्लाह दे हुक्म नाल जे दिन 8-10 लैंदी है अल्लाह खैर करे। ठीक है ते ए दूजा वाला दोस्तों सुना है मुंह अजे चौकी है, पहले खीरी होके सुई है जी। दुध दी की रूटीन रही है पहले होके? 14-15 सिर जी पहले दिन दी रही है दुध। अच्छा बाकी अपना थना दी साफ है? थना दी गारंटी होगी जी इंशाल्लाह। की कीमत है जी एदी? कीमत भाई मंजूर नहीं आपा करनी, उदा ते देन सीगा तैयार करके देन दा, उदा मैं कह दोस्त शौक वाले नु विखा लांगे, किसे नु मंगणगे ता आपा कर लांगे। सही हो गया, जेड़े दोस्त दी समझ चाहे छोटी ओ मंग लै, कीमत फोन ते तुहाडे नाल इंशाल्लाह कर लेगा, वीडियो दे विच नहीं इन्हां ने दसनी, वल्लाह आलम जो भी इन्हां ने करनी है। कोई बंदा उदा भी सुवा के भी ले जावे ता आपां नु सुवा के भी सही हो गया, कोई बयान ना करे ते सुवा के भी दे सकदे आ जी। ठीक हो गया दोस्तों, तीनों जानवर दिखाए जेड़े दोस्त भाई नु पसंद आंदे ने, राबता करके खरीद सकते हैं। अगली वीडियो तक देवो इजाजत, अल्लाह हाफिज़।